ایہدے نال توں کر لئیں۔ چل ٹھیک آ یار، ہن جو توں کہنا سانوں مننی پینی تیری۔ اوئے کتے۔ آخر یار یاراں دیاں بانہواں ہوندیاں نیں یار۔ توں میری جان اے، میرا پیار اے۔ اوہ تاں بیمار آ۔ توں بیمار، توں وی لگ۔ اوہ بیمار آ، ایدھر تندرستی نکو نک ہوئی پئی آ۔ پہلے مینوں اپنی تندرستی دکھا، فیر میں ویاہ کراواں گی۔ تینوں تندرستی دکھا تی، تیرا دل لگ جانا۔ تینوں تندرستی دیکھ کے سستی پے جانی آ۔ حرامزادے نے پتا نئیں کیہڑی گولی کھادی، سارا منہ کھڑا کیتا اے۔ تیرا اتے بہن نوں دل کردا ہونا۔ گل ایہہ آ کہ آہ بیمار آ۔ ہاں۔ ایہہ پریشان آ، اج تینوں پتا وی موسم کداں دا، بیماریاں کیویں اک دوجے توں لگن ڈئیاں وا۔ ایہہ تے ہیگا بیمار۔ اچھا۔ ایہدے تینوں سوشل ڈسٹینس the بڑا خیال رکھنا پینا۔ کی؟ تینوں ایہدے تھاں تھاں تے سینیٹائزر لاؤنا پینا۔ اینا خرچہ تے گل پا لینا وا۔ آہ بالکل فریش بندہ، فریش۔ تازہ جیلوں آیا، تازہ۔ ایہہ وی فریش نئیں اے۔ فریش آ۔ جیہڑا منہ انج دا اے، اوہدی منہ کنج دا ہونا اے؟ او توں ایہدے کول سارے کم منہ توں لے لئیں۔ ویرے، تیرا مرنا ای سالے دا۔ نہ لے۔ حرامزادے دا منہ ای انج آ جیویں بندے دی اگوں پینٹ تھلے ہو گئی اے۔ اچھا، اس بندے دا پتا نئیں میرا دل کیوں کرن ڈیا وی ایہدے چنڈاں ماراں، پتا نئیں۔ یقین کر لو، مینوں سمجھ نئیں آؤندی وی کیوں دل کرن ڈیا۔ ہن مینوں لگدا تے چنڈ مار۔ اوئے کتے! بکواس کر رہیا توں، بدمعاش آدمی سیگے۔ ایہدی بڈھی وی کہندی ہونی ڈرامے تے گئے آ اوہ تاں۔ ایہدی بڈھی آہ نین نقش ہے اوہ تاں۔ ایہدی بڈھی وی کہندی ہونی اوہ تاں سواری لاہن گئے آ۔ آہ تاں بکواس کر رہیا۔ کیوں لڑی جا رہے او؟ ایہہ صحت مند بندہ اے، ایہناں ایہدے کول نہ آویں، تینوں میں دس دیواں۔ کیوں؟ ایہہ حرام دا ٹھرکی آ۔ ایہہ پتا نئیں کومے چ اٹھدا آ۔ منٹ کو بعد ایہدی بے ٹائمی بھین جاگ پیندی اے۔ تیری بھین وی ٹائم نال نکلدی اے، فیر رکشا ای چلاؤن ڈیا۔ گل ایہہ آ کہ میں تندرست بندہ، میرے نال تسیں ویاہ کراؤ۔ اوہ بندے دا جنا تسیں پیار کردے او، اوہدا پتا کوئی نئیں اے۔ اوہدا رولا بنیا وا، اوہدے پتا نئیں جگر دے وچ کوئی خلارا جیہا پے گیا۔ ایہدے نال ویاہ کرانی، ایہدی صحت وی چنگی اے۔ دے ہن بھین اڈ کے۔ ایہدے نال ویاہ کراؤن دا تینوں فائدہ کوئی نئیں، ایہنے تینوں گرم کر کے آپ سواری لاہن چلے جایا کرنا۔ ہاں، تینوں تاں بندہ اوہ چاہیدا جو 24 گھنٹے تیرے آلے دوالے پھردا ای رہوے۔ توں پھرے گا میرے آلے دوالے؟ میں تیرے آلے دوالے پھر جانا وا، میں ایداں پھر جانا وا، تینوں پتا لگنا وی اج پھر گیا وا۔ توں آپ لوکاں نوں کہنا وی اج پھریا ہویا وا۔ ایہنے تینوں خوش رکھنا آ۔ کم والا بندہ وی ہے کہ انج دا ای اے؟ ایہہ کم والا آ، زبان دراز آ۔ فیر صحیح اے۔ ہاں، زبان دراز۔ سالا زبان ایہدی ایڈی اے، ایہنے تیرا پچھلا کمرہ صاف کر دیا کرنا۔ آہو، ایہدا سر وی میں ای صاف کیتا۔ اچھا۔ تے سالے نے کی سر دا بیڑا غرق کیتا وا مان۔ او نئیں۔ دوروں ایں لگدا جیویں سر تے نا جراب سکھنے پائی ایں کر کے۔ تسیں دیکھو وی سادہ ایڈا برا لگدا اور سیکس چ کڈا برا ہوئے گا۔ تیرے کول تیری بیگم the number ہے نئیں؟ اوہنوں فون کر کے پتا کر کداں دا لگدا اے۔ ایہہ سالے دا شکل دیکھنا ہووے نا، سائیڈ والا پکھا نئیں جیہڑا ہوندا، ہاں۔ ٹیبل فین جیہنوں کہندے آ، ہاں۔ ایہدی ایدھرلی سائیڈ تے لا دیو تے 1 منٹ دے وچ تاں ایہہ دیکھن والا ہونا جیہدا اک یکدم ایہدا وال ایں جانے آ۔ تے ایدھر نوں ایں سر کردا ہوندا جیویں بیری چ چڑی پھسی، ایں کردا۔ لے وی منڈیا، تیرا علاج ہو رہیا آ۔ علاج ایہدا کاہدا کرنا؟ اوئے منڈے توں میری گل سن، میں پتا کی گل آ ویریا، میں جانا وا ویاہ، تینوں میں دسیا وی سیگا، میری ڈانگ کتھے اے؟ او ڈانگ توں لینی آ؟ آہو، ڈانگ دے دے ویریا، میں جا کے اپنا کتے کم کم وی کریے، 24 گھنٹے تیرے نال ای پھری جانا اسیں۔ اگے تیرے ڈیلے تیرے اگے باہر آیا، ڈانگ لینی چھڈ دے۔ او چاچے دے جوں، چاچا کھلو، تیری جوں ماراں۔ دس یار، تیرا کی بیڑا غرق اے ماں دا۔ آہ واحد بندہ جیہدی مرضی، جدوں مرضی تقدیر بدل دیو۔ آہ لو، آہ لو، آہ لو۔ اوئے، تیرے سر دی ودر کھل گئی اوئے۔ چل پرے، پرے چل جا۔ او چاچے دا سر ایداں ای آ، کچی قبر دے آلے دوالے گھاہ۔ اگنی لگن فقیر تھکے، ایتھے آ جا۔ ایتھے آ جا۔ سالیا، توں ایہہ کالا علم کرنے آ۔ اچھا، ایہدا سر ایں ای آ جیویں کسے چنگے بندے دی قبر آ تے واہوا توڑی پا کے لپی۔ او آئے، ایں چھڈدا اے۔ سالا وال ایں اوہناں نال کھیلدا جیویں کوئی گندی عورت نہا کے ہٹی اے۔ چل پرے، پرے چل، حرام دیا۔ ایہہ سر واہندا کداں وا؟ ایہہ واہندا کدوں؟ ہاں۔ ایہہ تاں والاں نوں منا منا لے کے آؤندا، آیو چلیے اوئے، او آ۔ او اورے تے آؤ، آپاں کیہڑا لڑنا اوتھے، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ سالے دے اک دن وال ایدھر نوں ہوئے تے ایدھرلی سائیڈ تے سارے تے نھیرا ہو گیا تے کنجر اودھر نوں مڑی جاوے ایں۔ ایدھر آ۔ اوتھے چل، اوتھے گل ای آ اوہدی تینوں۔ او ویسے ذرا پھر ٹر کے گل کیہڑی آ؟ آہو۔ پتا کر مہمان آئے کہ نئیں اجے تک؟ او پروہنے آ جانے آ، پروہنے دی کیہڑی گل آ؟ گل اے کہ تہاڈا خاندان وڈا۔ ہاں؟ اسیں کاکا ہیگے آں خاندانی چودھری۔ اوہدی میں بھین کڈھ لینی جیہڑا تینوں خاندانی کہندا۔ جائیداد پراپرٹیاں دے مالک آں۔ کون؟ آ مائی دی جھگی دے وچ 1.5 مرلے دا تیرا پلاٹ آ۔ تیرے ویہڑے چ چونکڑی مارو تے ویہڑا مک جاندا آ۔ دھند پوے تے تہاڈے ویہڑے چ پانی کھلو جاندا۔ اور اللہ دی مہربانی نال اٹھ نو گڈیاں ڈیرے تے کھڑیاں ہوندیاں۔ اٹھ نو کدوں، چار گڈیاں وا۔ ایہہ کتے سارے جنے رل کے ایہنوں کتے مینوں پھڑا دیو۔ ایہنے ایداں نئیں دعا مڑنا۔ کرو آ کتے پونڈا مہنگا ہو جائے۔ ایہنے ایداں نئیں، اک پونڈا ہونا، 42 جنے مرن والے ہوئے ہوندے نال۔ ایہنے ایداں نئیں مڑنا، دوروں لیا کے وچ مار ایہدے۔ او رکشہ وا، رکشہ وا۔ سالیا، اسیں تیری صحیح کہیا، واقعی ککڑ آ۔ اسیں تیری صرف تاں عزت کردے آں وی توں فیصل آباد دے چپے چپے تے بریک لائی اے۔ ککڑ آ، ککڑ۔ اج توں بعد ایہنوں ککڑ ای کہنا۔ تے ایہنوں تسیں رکشہ ای کہنا۔ او ککڑ۔ آ کی اے پتر؟ اوئے ککڑ۔ ہاں، اج ڈونگھے مرواؤنے آ۔ اللہ دی قسم صحیح کہیا، واقعی ککڑ آ ایہہ۔ ککڑ۔ رکشے۔ ککڑ۔ رکشے۔ ایہہ پٹرول آ، پٹرول آ، تے کیویں بھجیا جان ڈیا۔ اوئے اپنا ککڑ لے جا آ کے۔ آہو۔ او لایا، لایا، ہن ایہناں دی ککڑی ہن مائی تے آ۔ واہ سوہنی۔ اللہ دی قسم صحیح کہیا، واقعی ککڑ آ ایہہ۔ دور بڑے۔ Very good, very good. Thank you. کھوتی دیا پتا۔ انھی دیا، میں تیری سائیڈ لئی آ۔ تیرے کول لئی جاندی اے سائیڈ۔ کوئی بات نہیں، ویری گڈ، آپ کا جواب بہت اچھا ہوا، درست ہے آپ کا جواب۔ میری وی کی زندگی آ۔ کی اے؟ اک رکشہ، اک ککڑ، میں کیہناں چ پھس گیا۔ تسیں مراد علی شاہ جی ایدھر آ جاؤ۔ او تیری بھین دی اوئے۔ ایہہ حرام دا جی ڈبن لگا ہوندا۔ اج بڑی سواری پین ڈئی، بڑی سواری پین ڈئی۔ اج ساڈے کول چار پیسے ہوندے، کڑیاں کدی ناں نہ کردیاں۔ مینوں پتا کہ تیرے کول اک پرائز پاؤنڈ پیا، اوہ سانوں دے، اسیں ویچ کے کوئی کم کرنا اے۔ کوئی پرائز پاؤنڈ نئیں میرے کول، میں بینک دے وچ جمع کروا تا اے۔ ابا، غلط گل نہ کر، پرائز پاؤنڈ سانوں میں صحیح کہہ رہیا۔ ایہنے اندر لکا کے رکھیا۔ ابا جی، آؤ ٹرنک پھرولیے۔ میں ساریاں نیہاں پٹ دیاں گا، مینوں پتا کتھے رکھیا۔ میں ہن فون کرنا۔ ہیلو، منیجر صاحب بول رہے او؟ آہ جیہڑا میں تہانوں پاؤنڈ دتا نا، ایہدا میرے منڈیاں نوں پتا نئیں لگنا چاہیدا، میں تہانوں دس دیواں۔ ایہدا علم نئیں ہونا چاہیدا وی ایہہ بینک چ پیا اے۔ ہاں، پچھن گے وی تسیں مکر جانا اے۔ اوکے، اوکے، اوکے۔ میں دے دیتا اے۔ ایہہ سارے کاغذات وی سنبھال کے رکھاں گا، ایہناں نوں 1 روپیہ نئیں میں دینا۔ میں دیکھدا حصہ کداں منگدے آ، حصہ منگدے، بکواس کردے۔ آ جاؤ بیٹا۔ چاچو، جلدی جلدی بلا لو، جلدی جلدی ووہٹی کملا لو۔ بیٹا، ادھر آؤ۔ آ بیٹھے، آ بیٹھے۔ کتھے، بھائی جان، آ بیٹھے۔ بہنا کتھے آ؟ ایتھے، ایتھے بیٹھا۔ جنے ایتھے بہنا، اوہ کتھے؟ ہاں، اللہ۔ بیٹا، ایتھے بیٹھو۔ وہ آ جائے گی، آپ تو ادھر بیٹھے نا۔ بیٹھو، بیٹھو۔ تینوں آپ نوں ایہہ کچھ ہون ڈیا وا، کچھ ہون ڈیا وا۔ کچھ ہون ڈیا؟ ہاں۔ تیرے ناتی لائی اے خیر۔ چاچا جی، بیٹھو۔ ووہٹی کو بلا لو۔ آ جاندے نیں۔ ماشاءاللہ صاحب میری عزت کرن گے، کیونکہ میرا کوئی عام نہیں ہیگا بیٹا۔ سنگر ساتھ لے کر آئے ہیں، ہم نے شغل میلہ بھی لگانا ہے۔ ہاں، بالکل، بالکل بیٹا، گانا گائیں گے۔ بلا لو، بلا لو۔ آہ کچھ ہون ڈیا وا۔ او کی ہو؟ کیا؟ کی، کی؟ بلاؤ اندروں، بلاؤ کسے نوں۔ چاچا، بلا لو ووہٹی کو۔ میں کہیا جی ہے کوئی؟ آوے، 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 کچھ ہون ڈیا ای۔ کھوتی دے پتا۔ بلا لو یار، کسے نوں بلا لو یار۔ بلاؤندے آ، تیرا دل گھبراؤندا۔ ہسپتال چ۔ آ جا، آ جا، آ جا۔ آ جا، کچھ ہون ڈیا وا۔ نی میریو دھیا، تہاڈے رشتے آ گئے نیں۔ ایکچولی، ہائے، میں مر گئی، کون آیا جی؟ اک منٹ۔ رشتے آ گئے نیں تہاڈے۔ او میں کلا واں، تسیں چار جنیاں۔ او کوئی ایہنوں جمع نہیں پینا۔ ایکچولی نا، یہ بات ہے، یہ میرا بیٹا ہے۔ چپ کر وے گٹر دی ملائی۔ ہائے، میں صدقے جاواں۔ بیٹے، ایہدے نال ویاہ ہونا اے۔ ایڈا سوہنا اے، بھاویں ویشمی دی گدی ورگا منہ اے، مگر بڑا سوہنا اے۔ تہاڈی آواز کم نہیں اے۔ یا باجی، ایہہ نہ کہہ، میں ہیرے ورگا اے۔ ہے نا؟ مینوں لے کے دے۔ کی؟ نہ کرو دھیو، ویسے ہی ایہدے نال۔ بہت اچھا ٹیسٹ آ۔ امی، ہائے، بہت سوہنا اے۔ امی جی، ماسی، امی جی، میں ایہی لینا اے، ایہی لینا اے۔ آ جا، آ جا، آ جا۔ نہیں، نہ کر۔ بس۔ نکاح کے بعد، نکاح کے بعد بیٹا۔ ہیں؟ ادھر آ وے۔ توں ادھر آ۔ اوئے، ادھر آ۔ او میرا، او میرا۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، ٹھہر جاؤ، میں میرا بیٹا۔ دادی جی۔ میرا بیٹا۔ دادی جی۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ میں لینا، میں لینا، میں لینا، باجی، میں لینا۔ نہ، ایہدے نالوں سوہنا تے اوہ سا نا۔ تیرا لیر کردا، پھڑ کے کھچ نہیں دے۔ او تینوں کی ہویا چمچیا جیہا؟ ہائے، نویں پا کے آ گیا جی، اج پٹن ہی نہیں رہی۔ ہائے کڑیا۔ ہو کی رہیا ایتھے؟ ہو کی رہیا؟ کی ہو کی رہیا؟ ڈاکٹر صاحب، ایک تاں لاڑا کھلارتا۔ اوئے ہوئے اوئے، مریض تے تسیں پوسٹ مارٹم والا بنا تا وا۔ میرا بیٹا جی، میرا۔ بھاجی، ایتھے 15 تے فون کرو، کوئی کنجر لڑ پئے آ۔ آہو۔ او تہاڈی بھین کٹا، تسیں لیرو لیر کر دتا مینوں۔ ایتھوں حساب لا لے، بعد چ تیرا کی حال۔ اوئے، ادھر کی چیک کرنے او؟ جدھر ادھر the frame, ادھر چیک کر۔ گل ایہہ آ کہ آ میں پکھے والے بٹن ٹھیک کرنے پئے۔ اوئے، او جیہڑے ذہن وچ سوچو، اوہناں نوں کر۔ تسیں نا برات لے کے آؤ۔ ہن برات دے قابل رہ گیا؟ ہن تے مینوں صرف اک گڈی لے دیو، جیہدے اتے میں بہہ کے صرف ایہی کہی جاواں، یا اللہ، یا اللہ۔ تہاڈی میں بھین کٹا، میں مار کے دُدھ سودھ ڈوہل دیندا سارے۔ دُدھ سوڈا۔ تسیں برات لے کے آؤ۔ ہاں جی، اسیں برات لے کے آواں گے۔ ہاں۔ اے تے جمپ۔ چلو، چلو، چلو۔ اوئے پرے ہو۔ اوئے، او چکڑ کھان والے کتے۔ یار، تے سیم ٹو you یار۔ ہو کی رہیا ایتھے؟ او ڈاکٹر صاحب، مینوں کیہی سزا تسیں دتی؟ میں دسنی آ، کچھ نہیں ہو رہیا، منڈا سانوں پسند آ گیا، اسیں ایہدے نال ویاہ کرنا اے۔ گل پتہ کی آ، سیک گھٹاؤ، کیوں ڈگن لگ پئے آ۔ تسیں جناب ایداں کرو، برات لے کے آؤ فوراً۔ تے برات تہاڈی پچھے تیار آ، واجے والے میں لے آندے آ، تسیں اپنا تیار ہو کے آؤ فٹافٹ۔ ٹھیک اے۔ کپڑے پائے۔ لے کے آؤ۔ چلا بیٹا، دوبارہ تینوں ہن ڈھاہ کے بناؤندے آں۔ بلکہ اتے بہہ کے نکلی جا۔ اوئے۔ اے مینوں چیک کرو ذرا۔ ہیں؟ چیک کرو۔ چیک نہ کریو، ایہہ کنا کجھ نکل آؤنا ایتھوں۔ تیز، دھڑکن بڑی تیز اے۔ ہیں؟ ہاں۔ ایہہ کی اے؟ مڑے پین لگ گئے۔ میں کہیا ایہہ بکبکا کیوں آ؟ اچھا چلو کوئی گل نہیں۔ بھائی جان، سنگر لیاندا، پہلے گانا سن لو اوہناں دا۔ ہاں جی، ادھر سنگر صاحب۔ اچھا جی۔ چلو باہر جا کے۔ برات لے کے آؤ۔ برات لے کے فٹافٹ آؤ۔ چلو ذرا۔ آؤ جی۔ چلو، برات لے کے آؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ برات تہاڈی آؤن لگی آ۔ ڈاکٹر صاحب، تسی مینوں کاہدے پریشان کیتا اے؟ اوہ کسٹمر اگے وی جان کھاندے پئے نیں۔ لیکن کہن دا مطلب ایہہ اے کہ پریشان تے تینوں ہونا پینا وا۔ کیوں؟ اوہدی وجہ اے کہ کوئی دل سہار سکدا کسے گل نوں، کوئی نہیں سہار سکدا۔ ایہہ وی ٹھیک۔ پہلے میں ایہناں نوں چیک اپ کراں گا۔ جدوں تسی مینوں کال کیتی اے نا کہ مریض جیہڑے آ اوہ ویکھنا وا کہ انسان جیہڑے آ اوہ کس کیفیت دے آ۔ ہاں۔ اس واسطے ایہناں نوں باہر ایہہ لیکن بینک چ بندے تے بندہ چڑھیا پیا بینک چ۔ ایہہ تے فیر بینک چ بے حیائی آ۔ کوئی کم کرنا تسی، سینیٹائزر کول کیہڑا کم لین دے او؟ یار، میرا مطلب ایہہ نہیں، کیشیئر تے بندہ کوئی نہیں، اگے کوئی سسٹم تے بندہ کوئی نہیں، مینوں اکلا میں ہی سی، اوہ تسی لے کے ایدھر آ گئے مینوں تسی۔ کیسی گل آ؟ ہاں۔ انگلاں تہاڈیاں تھک گئیاں، تھک تہاڈا مک گیا نوٹاں لا لا کے۔ کی تہاڈی زندگی آ، ہیں؟ زندگی کی کراں ہور میں؟ کلمہ شہادت۔ او نہیں، نہیں۔ ایہہ گھردیاں والی مریا، اوداں جیندا ہی آ۔ ہاں جی، ایہہ تے ماشاءاللہ تہاڈے۔ کی حال اے جی؟ چنگا اے۔ کہن دا مطلب ایہہ اے کہ اپنے بچیاں نوں بلاؤ۔ اوہدی وجہ ایہہ اے کہ کوئی دل کوئی گل سہار سکدا، کوئی نہیں سہار سکدا۔ لہٰذا اوہناں نوں پہلے اسی لے کے جاواں گے ہاسپٹل، اوہناں the treatment check کراں گے، اوہناں دیاں ویناں، بلڈ پریشر، ہر چیز، ہارٹ بیٹ، اوہ چیک کراں گے، فیر اوہناں نوں کوئی خوشخبری یا غم دی خبر سناواں گے۔ کی مطلب؟ میں تہاڈی گل نہیں سمجھیا۔ سب توں پہلے تاں تسی ایہہ سنو کہ 300 روپے لیٹر ہون لگا جی۔ ٹھیک اے؟ میرے پاپا۔ اچھا، تسی فگر اینا سنبھال کے رکھیا ہویا اے، بچیاں نوں نہیں بلایا؟ ایہہ یزید دے گھر والی۔ پاپا، کی کہہ رہے ہو؟ اسی منڈے دا ویاہ کرنا اے۔ ایہہ ساڈا بچہ وے جی، اکو اک پتر اے ساڈا، اسی باقی ہون ہی نہیں دتا سی۔ ددھ نہیں پلایا تسی بچیاں نوں؟ نہیں، نہیں، ہاں، میں نا بس ایہہ بچہ جیہڑا میرا نا، ایہہ فیڈر تے پلیا بس ایہہ۔ اچھا۔ ڈبے تے ددھ پلایا، کیونکہ ایہناں دا پیو نہیں سی خالی ہون دیندا۔ ایہہ تاں منہ چ برف۔ ایہنوں کوئی غور نال دیکھے نا، ایہدے تے غور نال، تے سویرے سری سٹن ٹر پیندا۔ منہ چ برف رکھ کے زیادہ پیندا سی، کہندا میں ربڑی پینا۔ او کتی کسے جہان دی اے۔ لیکن بڑا سنبھال کیتا۔ ہاں، بس کیئر بڑی کیتی اے۔ ایہنوں مافک بہت آیا نا، دیکھو کیویں ڈھڈ ودھیا پیا۔ ایہنوں تاں اینا مافک آیا نا منڈے نوں۔ نہیں، تسی اپنے نال خوشبو بنے ہو۔ نہیں، نہیں، میں نا دیکھو نا، تاں سائز چ وی فرق پا تا نا، دیکھو نا۔ کی سائز چ فرق؟ ہاں، ایدھرلی سائیڈ نوں زیادہ رکشہ چلاؤندے نیں نا، ایس سائیڈ۔ اس کر کے آہ سائیڈ چھوٹی اے، ایدھر گول دھارا بہت۔ شادی توں بعد بڑا تسی ہن دسو وی تسی ویاہ کراؤنا آ تے ساڈی ایہہ شو شا ٹھیک کرنی اے؟ ایہہ تے ایہہ میرے خاوند نیں تے میری ایہناں نال شادی ہوئی اے۔ تے لیکن ایہہ جیہڑا میرا پتر اے نا، بڑا اچھا اے، تسی ایہدے نال شادی کر لو۔ اچھا، کیوں؟ تے شادی نال کر لو نا۔ کیوں؟ ویسے میرا اپنا بڑا دل کردا اے شادی کر لوے۔ چلو ٹھیک اے، میں کر لاں گی۔ ہاں بیٹا، میرا گل مان، میرے پپے، کیا اے بیٹا؟ میرے پاپا بہت پیار کردے ماما نال۔ اچھا۔ بہت۔ میں اک دن 2:30 وجے رات نوں اٹھ کے ویکھیا، میرے ابو پیار کر رہے سن۔ فیر؟ پر ایہناں کول ہو نہیں سی رہیا۔ فیر ایہناں نے اپنے دوست نوں فون کیتا۔ تے دوست آ کہندا، "کیٹھا کاری، کیٹھا کاری۔" ایداں دی پریشانی جدوں وی ہوئی تے ایہناں نے دوست نوں فون کیتا، اوہنے آن کے ایہناں دا ذہن بنایا، فیر ایہہ میرے ول نوں آئے آ۔ اے سدھی حرام دی۔ میرے منڈے دا ویاہ کرنا آپاں۔ ماموں وی ہے نے؟ ماموں وی ہے۔ کتھے نیں؟ میرا بھرا وی ہے۔ میرا ماما وی ہے، ماما وی ہے۔ بلا میرے ماما، اپنے مامے، اپنا ماما۔ بھیا۔ ماما۔ تسی تے ایڈے سوہنے ہو، ایہنوں کی ہویا ایڈا کالا؟ ایہہ میرا بھرا وا، پتا میرے ماں پیو نے فرنیچر نہیں دتا۔ اچھا۔ اوہناں نے ایہنوں دتا۔ اوہنے کہیا کما کے تینوں بنا کے دئے گا۔ ایہنوں بہتا ہی دیوتا لگدا۔ ساڈی ماما جیہڑی اے نا، ایہہ نانکیاں کولوں، میرے نانکیاں کولوں کالی ٹاہلی دا فرنیچر منگدے سی۔ اچھا۔ اوہناں نے کالا مڈھ دے دتا۔ بس ایہہ محلے چ بھین دا مڈھ کہندے آ۔ دھی دھیانیاں جدوں ویاہیاں جاندیاں نا، گھر دے وچ بے برکتی پے جاندی اے۔ ہاں جی۔ میں ویاہ کے ایدھر آئی آں، دوجے دن باہر گھر چ بجلی پے گئی۔ اچھا۔ ہاں، ساری ایہدے تے ہی پے گئی۔ اوئے اوئے، منہ ایہدے جیویں پھوڑا ودھیا اے۔ بھائیا، ایویں بھین دین دے چکر چ نہ کم نوں پٹھا سدھا کر۔ جی، پتا نہیں ایہنوں کیہڑا کالا سمجھدی اے۔ ماما جی۔ ہاں جی۔ پیسے نہیں پائے۔ بھرا میریا۔ اوہ، جیہدے نال شادی کرنی۔ بھرا میریا، بھیناں گھر بھرا کتے ہوندے آ تے تسی کتے پاسے جاندے کیوں نہیں؟ او جا آرام نال بہہ۔ اچھا، شادی ہن کرو گے؟ ہاں۔ شادی ایہہ پتا کی اے؟ ہاں جی۔ آ میری بھین آ، مر گیا۔ ایہہ ٹھرکی آ حرام دا۔ میں ٹھرکی آں؟ عقل توں کم لے۔ اکیڈمی۔ ایداں دا آ۔ یار، میں تاں تینوں شغل نال وی نہیں کہہ سکدا، ایہہ حلال دی اے۔ توں ایہہ کہہ لیا کر، ایہہ میرے نال دی اے۔ ایہہ میرا بھرا وا۔ بچے آ، اللہ معافی دے، بچے آ۔ ایہہ میرا بھرا وا جی، میں ایہدی بھین آں تے آہ ایہدا جوائی آ۔ بہنوئی، بہنوئی۔ بہنوئی آ تے رشتے کلیئر۔ ایہہ نال ایس کر کے آیا، ایہنوں مختبری نہیں لاؤن دیندا۔ اچھا۔ ایہناں نے میرے کمرے چ جدوں آؤنا ہوندا نا تے ایہناں نوں 500 دے کے آؤندے نیں۔ تے مثلاً دلہ اے؟ نہیں، نہیں، نہیں۔ کلا، کلا، کلا۔ پتا کی گل اے، کہندا میں مختبری۔ اٹھ چلیے، ایہناں نے ویاہ نہیں کراؤنا، ایہہ نا منڈی تے پھرن ڈئے آ۔ امی دا پیار، امی کولوں پیار لے لو۔ ہاں جی، لے لو۔ میں صدقے جاواں، پتا کی گل اے، میں امی جی کی آ؟ امی جی کی آ؟ مل لو۔ امی جی گل۔ مل لو، مل لو، مل لو، مل لو، مل لو۔ پتا کی گل آ، تسیں ایس منڈے نال اگر تہاڈی شادی ہو گئی نا، تے ساری زندگی تسیں خوش ہو جاؤ۔ آہ کیہدا چل گیا؟